اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر الرحمن الرحیم۔ ناظرین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آنے والو یہ تو بتاؤ شہر مدینہ کیسا ہے؟ آنے والو یہ تو بتاؤ شہر مدینہ کیسا ہے؟ سر ان کے قدموں میں رکھ کر جھک کر جینا کیسا ہے؟ آنے والو یہ تو بتاؤ شہر مدینہ کیسا ہے؟ میرے ساتھ نامور گلوکار جناب صابر قریشی صاحب موجود ہیں۔ آج ہمیں مدحت رسول میں سرائکی کلام سنائیں گے جناب محترم صابر قریشی صاحب۔ میرے اللہ نے لیکھ بنائے جے، میرے اللہ نے لیکھ بنائے جے، تیرے وس دیاں نال نبھاواں پئی، ہر وقت ہووے چھاں روزے دی، تیری جالی کوں لب لاواں پئی، بن کتی در تے ستی راواں، تیری چوکھٹ نال گساں پئی، نت جوڑ کے سرما خاک خلیدا، اکھیاں دے وچ میں پاواں پئی، کڈا کرم تھی سی لجپال مٹھا، تیرے شہر مدینے گھم ساں، لا دید جناب دے روزے تے، کڈا چادر تان کے سوں ساں، ایہا آس دل دی پوجا کملی والے، ایہا آس دل دی پوجا کملی والے، مدینہ نگینہ لکھا کملی والے، اے باد صبا تو ویندی پئی، اے باد صبا تو ویندی پئی، تے میرا چئی ون حال مدینے، متا کرم کرے سیاسی تے چا بھالے بھال مدینے، طلبگار سرکار بیزار ڈاڈھے، لاچار بدکار گناہگار ڈاڈھے، طلبگار سرکار بیزار ڈاڈھے، لاچار بدکار گناہگار ڈاڈھے، سپوں کملے وچ گھن لکا کملی والے، اساں پندے ہیں پر ہک دادر، اساں پندے ہیں پر ہک دادر، ہر در در سال نہیں پندے، اساں پننے پی تو پجاری ہیں، کوئی دولت مال نہیں پندے، یا رسول اللہ یا حبیب اللہ، کہیں صورت وچ متا مل پوے، ایہو خیال جو اے ودے پندے ہیں، کدی در
کدیوں در تے ہر در کھڑکے ود پندے کہیں خیر چپئی کشی کول دے وچ کہیں جھنک علیہ ود پندے ہیں دل نور پنر کوئی پیشہ نہیں تیرے عشق پینے ود پندے ہیں محمد محمد زباں پئی علاوے تیرے در تے نیاز کو وی موت آوے محمد محمد زباں پئی علاوے تیرے در تے نیاز کو وی موت آوے ساکوں گھن کملی وچ لکا کملی والے ایہا آس دل دی پجا کملی والے مدینہ نگینا مدینہ نگینا لکھا کملی والے الله أكبر الله